لوگ آ گئے حضرت مائی رابعہ بصری دی ملاقات واسطے بھوک بڑی لگی ہوئی ہے ذہن دے اندر ایک خیالات کر دینے نال ایک دوسرے نو گلاں کر دینے یارو رابعہ نو ملن چلے ہاں جے رابعہ کھانا کھواوے تے بڑی مزے دی بات ہے رابعہ کھانا کھوا دے وے تے ٹائم سوکھا گزر جائے گا کیونکہ بھوک بڑی لگی ہوئی ہے حضرت مائی رابعہ بصری دے گھر دے اندر پہنچے حضرت مائی رابعہ بصری نے خادمہ نو کیا گھر دے اندر دو روٹیاں نہیں وہ لیا کے انہاں دے سامنے رکھ دے جدو دو روٹیاں مسلمانوں انہاں دوواں درویشاں دے سامنے رکھی گئی جنوں بھوک زیادہ لگی ہوئے کھانا تھوڑا ہوئے ذہن دے اندر تے خیال اٹھدا ہے نا یار بھوک بڑی لگی ہے کھانا تھوڑا ہے کیویں گزارا ہوے گا اے خیالات جدو ذہن دے اندر آئے نے کھانا شروع کرن لگے نے اتنی دیر ہوئی تے دروازے تے کسے سائل نے صدا بلند کی تھی کہ میں بھوکا ہاں مینوں اللہ دے رستے تے کھانا دیتا جائے حضرت مائی رابعہ بصری نے خادمہ نو کیا اے دوویں روٹیاں اٹھا کے فقیر نو دے دیو جدو فقیر نو روٹیاں دتیاں ہن دوویں بابے بیٹھے نے دوویں درویش ایک دوسرے نال گلاں کر دینے یارو کھانا آیا تے تھوڑا آیا تے رابعہ نے اٹھا کے او بھی منگتے نو دے دیتا ہے او بھی سائل نو دے دیتا ہے ہن کی بنے گا اے ذہن دے اندر خیالات ایک دوسرے نال گلاں کر دینے پے تھوڑی دیر تو بعد حضرت مائی رابعہ بصریہ دے دروازے تے دستک ہوئی کی ویکھیا ایک بندہ روٹیاں لے کے آیا حضرت مائی رابعہ بصری نے پوچھیا کی گل ہے جی میرے مالک نے یہ روٹیاں تھوڑی خدمت دے اندر بھیجیاں نے آپ نے فرمایا انہاں نو گنو کتنیاں روٹیاں نے جدو مسلمانوں گنیاں گئیاں 18 روٹیاں نے حضرت مائی رابعہ بصریہ فرمانیاں نے تینوں بھلیکا پیندا ہے اے میرے گھر نہیں بھیجیاں اسے کسے ہور گھر دیاں ہون گیاں جا لے جا واپس لے جا انہوں نے آکھیا جی پورے وثوق نال اے گل کرنے تہاڈا نام لے کے بھیجیاں نے آپ نے فرمایا ہو سکدا ہے کوئی غلط فہمی ہوندی ہووے اے ساڈیاں روٹیاں نہیں واپس لے جا اس غلام دے بار بار اصرار کرنے دے باوجود حضرت مائی رابعہ بصری نے روٹیاں واپس کر دتیاں جدو مالک دے سامنے گیا جا کے عرض کر دے رابعہ نے روٹیاں واپس کر دتیاں نے رابعہ نے روٹیاں واپس کر دتیاں نے انہیں آکھیا ساڈیاں نہیں او مالک کہن لگا روٹیاں دا اضافہ کر کے لے جا اس غلام نے 2 روٹیاں دا مزید اضافہ کیتا حضرت مائی رابعہ بصری کو لا گیا آکے کہن لگا بی بی اے میرے مالک نے تہاڈی بارگاہ دے اندر نذرانہ بھیجیا آپ نے فرمایا روٹیاں نو گنتی کرو جدو گنتی کیتیاں 20 روٹیاں نکلیاں آپ نے فرمایا اے بالکل ساڈیاں نے آپ نے لے کے دوویں درویشاں دے سامنے 10 روٹیاں رکھ دتیاں آپ نے فرمایا لاؤ اے تے تھوڑا نہیں نا اے تے تھوڑا نہیں نا ہن تے پیٹ بھر کے کھاؤ گے نا پیٹ بھر کے کھانا کھادا پھر حضرت مائی رابعہ بصری نے سوال کیتا نہیں بی بی اس مسئلے دا جواب